السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور دن بنایا رات بنائی اللہ نے
دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، سورج چند ستارے اس دے، سورج چند ستارے اس دے، رنگ برنگ نظارے اس دے، وچ زمین اناج اگاوے، وچ زمین اناج اگاوے، کم انوکھے سارے اس دے، رحمت دی برسات برسائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم حضرات، دوستو، بزرگوں، بھائیوں، اللہ پاک دی مختصر حمد و ثنا کے بعد درود و سلام امام الانبیاء، حبیب کبریاء، امام الحرمین، امام القبلتین، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، شبان دا تیسرا خطبہ جمعۃ المبارک ہے، 25 مارچ 2022 دا اج دا اے خطبہ جمعۃ المبارک تساں احباب دے سامنے جو میں بات عرض کرنی ہے، مختصر وقت دے اندر اپنا موضوع سماعت فرمانا ہے۔ او اے ہے کہ بیٹیاں نال پیار کریا کرو، بیٹی دی عظمت، بیٹی دی وفا دے حوالے نال چند باتاں عرض کر کے اجازت چاہواں گا۔ میں اپنیاں ماواں بہناں اگے، دوستاں بزرگاں احباب اگے، نوجوان ساتھیاں اگے گزارش کراں گا کہ اپنی مصروفیت چھوڑ کے اللہ دے گھر دے اندر آؤ اور آ کے قرآن و حدیث دیاں باتاں سنو۔ زندگی پتہ نہیں کنی دیر تک وفا کرے، پتہ نہیں آئندہ جمعہ سانو نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ اس واسطے اللہ دے پیغمبر نے فرمایا ہے، ہر دنگی دا دن جیڑا ہے آخری دن سمجھ کے گزارو، پتہ نہیں آئندہ دن آن والا نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ ہو سکتا ہے آج دی گھڑی جیڑی اسی لائیے اللہ دے رستے دی اندر، آج دا بیٹھنا اللہ ساڈے واسطے بخشش دا سبب بنا دے، مالک ذریعہ نجات بنا دے۔ اللہ آگے کوئی مشکل نہیں، تو سارے دوست بزرگ احباب جلد از جلد مسجد دے اندر تشریف لے کے آؤ اور قرآن و حدیث دیاں باتاں سنو۔ میرے برادر، موضوع سماعت کرن لگا بیٹی دے حوالے نال، بیٹی دی عظمت۔ عورت نو اسلام نے بڑا مقام بخشی ہے، بڑی عزت بخشی ہے، بڑی جناب
عزت دے مقام بخشیا اسلام نے۔ اسلام تو پہلے عورت دی کوئی قدر نہیں سی، دور جہلیت دے اندر عورت نو کوئی مقام نہ دتا جاندا، دور جہلیت دے اندر عورت نو کوئی عزت نہ دتی جاندی، دور جہلیت دے اندر عورت دی کوئی عزت نہ کردا۔ اگر اے مقام تے عزت عطا فرمائیے، اے عزت اسلام نے عطا فرمائیے۔ میرے برادر، عورت نو جس وقت بچہ پیدا ہون والا ہوندا، اے دن ہوندے نے عورت دے خیال کرن دے، اے دن ہوندے نے عورت دے نال رہن دے۔ لیکن دور جہلیت دے اندر عورت نو علیحدہ کر دیتا جاندا، ایک کمرے دے اندر بند کر دیتا جاندا، اوندا کھان پین علیحدہ کر دیتا جاندا۔ اگر عورت نو عزت دیتی ہے تے اسلام نے عزت عطا فرمائی ہے۔ میرے پیغمبر دے آن تو پہلے کسے نو علم نہیں سی کہ ماں دا رشتہ بیٹے نال کیے، بیٹے دا رشتہ ماں نال کیے، خامد دا رشتہ بیوی نال کیے، بیوی دا رشتہ خامد نال کیے، بیٹی دی عزت کیے، والدین دا احترام کیے۔ اگر اے عزت بخشی ہے تے اسلام نے بخشی ہے۔ اور میرے برادر، تیاں دے پتران دے کارخانے اللہ کول نے۔ اللہ چاہے عزت عطا کرے، چاہے ذلت عطا کرے، اللہ چاہے بیٹا عطا کرے، چاہے بیٹی عطا کرے، اے معاملے میرے اللہ کول نے۔ اے چیزاں، اے خیالات اللہ نے اپنے کول رکھے نے۔ اور اللہ دا قرآن اعلان فرما رہے ہے، اللہ فرمان دے نے للہ ملک السماوات والارض، اللہ دے نے لوگو زمینہ دے اسمانہ دی بادشاہی اللہ کولے۔ للہ ملک السماوات والارض، زمینہ تے اسمانہ دا بادشاہ اللہ۔ فرمایا یخلق ما یشاء ویہب لمن یشاء اناسا۔ قرآن کہہ رہے ہیں اللہ جنوں چاون بیٹی عطا کر دے، جنوں چاون بیٹے عطا کر دے۔ اے اختیار میرے اللہ کول نے، اے معاملے میرے اللہ کول نے، اولاد دے خزانے میرے اللہ کول نے۔ اگر چاون تے کسے نو بھی نہ عطا کرن، کئی ساری زندگی مانگ دیاں لنگ جاندی ہے، لیکن اللہ نہ پتر دیندہ نہ تی دیندہ، کئی مانگ دے نہیں، اللہ بن منگیاں ہی دیتی جاندہ۔ او تلونڈی دیو نوجوانوں بزرگوں، بات عرض کر رہے ہیں بیٹی دی عزت کرو، بیٹی دی عظمت دا خیال کرو۔ اللہ دی قسم اج ساڈا معاشرہ، اسی کہنو مسلمان آؤ، نبی دی امت آؤ، کلمہ پڑھن والے آؤ، لیکن جہلا نالو پیڑیاں ساڈیاں عادتاں، جہلا نالو پیڑے ساڈے خیالات، اسی قادے مسلمان آؤ۔ اور سونے ہو، اگر بیٹی کوئی نحوست والی چیز ہوندی، اگر بیٹی کوئی بری چیز ہوندی، اللہ پاک نبیاں نو کدے بھی نہ عطا کردہ۔ جناب شعیب علیہ السلام پتر ہے گائی کوئی نہیں، اللہ نے بیٹیاں ہی چاہ دیتیاں نے، اور خزانے میرے اللہ کول نے۔ اور بابا جی آندے نے بڑھا باپ شعیب دے پوت کوئی نہ۔ اور تلونڈی دے نوجوانوں، دار القرآن مسجد دے اندر آن والے ہو، اپنا ذہن بنا لو، اپنا یقین بنا لو۔ بڑھا باپ شعیب دے پوت
ਪੁੱਤ ਕੋਈ ਨਾ ਪਈਆਂ ਧੀਆਂ ਈ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰ ਦੀਆਂ ਬੁੱਢਾ ਬਾਪ ਸ਼ੁਐਬ ਤੇ ਪੁੱਤ ਕੋਈ ਨਾ ਪਈਆਂ ਧੀਆਂ ਈ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰ ਦੀਆਂ ਭਲਾ ਨਹੀਂ ਸੀ ਸ਼ੁਐਬ ਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਚੱਖੇ ਲਜ਼ਤਾਂ ਇਸ ਬਹਾਰ ਦੀਆਂ ਇਧਰ ਜਨਾਬੇ ਯਕੂਬ अलैहिस्सलाम अल्लाह पाक ने 12 पुत्रां दी फौज अता कर छड़ी है। मेरे बरादर औलाद दे खजाने अल्लाह कोल ने अगर ना देवे ते नबियां नू भी नहीं देंदा अगर देन ते आवे बेनमाज़ां गुनाहगारां नशइयां भंगियां कमजोरां नू अल्लाह पुत्रां दियां लैना ला छड्डदा ए खजाने मेरे अल्लाह कोल ने लिल्लाहि मुल्कु समावाति वल अर्ज़ ज़मीनां ते आसमानां दी बादशाही अल्लाह कोल जे। मेरे बरादर जो मैं बात अर्ज़ा करना चाह रहा मेरे पैगंबर दे आन तो पहले औरतां दी कोई इज्जत कोई नहीं मकाम कोई नहीं अगर इज्जत बख्शी है ते इस्लाम ने बख्शी है। अज दी औरत बेपर्द हो के बाजारां दे अंदर नारे लांदी है हाय सानू साडे हकूक दिते जान सानू आजादी मिल जाए सानू आजाद कीता जाए। और मेरियो माओ ते भैनों सुन लो अगर तुहानू इज्जत मिली है ते इस्लाम दी वजह तो मिली है अगर मुकाम मिले है ते इस्लाम दी वजह तो मिले है वगरना तुहाडी ते कोई इज्जत ही कोई नहीं कोई हसीयत ही कोई नहीं कोई मकाम ही कोई नहीं। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद जरा मुहब्बत नाल कह दो सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम। मेरे बरादर आपने आके लोकां दे ख्यालात बदले लोकां दे मामलात बदले लोकां दे अंदाज बदले। मेरे बरादर बेटी नाल प्यार करया करो इन्हां नाल मुहब्बतां करया करो। मेरे बरादर इवें जिवें बेटियां नाल प्यार कर दे जे इवें बेटियां नाल भी प्यार करो जिवें बेटियां नू औलाद समझ दे जे इवें बेटियां नू भी औलाद समझया करो। और शायर आंदा वद्दे हौसले कुल कमजोरां दे। मेरे पैगंबर दे आन तो पहले दी बात हो रही है ते मेरे नबी दे आया चेंजिंग आई तब्दीली आई। वद्दे हौसले कुल कमजोरां दे टुट जोर शाह जोरां दे वद्दे हौसले। हाजी बशीर साहब तवज्जो मेरे वाल। वद्दे हौसले कुल कमजोरां दे टुट जोर गए शाह जोरां दे। सोना दुखियां ते कर लांदियां नू सोना दुखियां ते कर लांदियां नू सोना गल नाल लान आया। कायनात दा कल्ला इमाम आया और बच्चियां रोंदियां ते कुरलांदियां नू कबरां विच पूरे आ जांदा सी। बच्चियां रोंदियां ते कुरलांदियां नू कबरां विच पूरे आ जांदा सी। इन्ना बेबस ते मजलूमां लई सोना रहमत दा पैगाम आया। मेरे बरादर मौजू अर्ज कर रहा बेटी नाल प्यार करो इंदा इख्तराम करो इज्जत करो। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम
آپ سرکار گھروں باہر گئے نے نماز پڑھنے واسطے گئے نے پچھوں ایک عورت آئی ہے انہیں ایک بیٹی نو سجی سیڑ تے لایا ایک کھبی سیڑ تے لایا دوواں بیٹیاں نو لے کے میری تے تہاڈی امی جان سیدہ عائشہ دے دروازے تے آ جاندیاں نے انج کر کے آ کے دروازہ کھڑکایا جناب سیدہ عائشہ نے ویکھیا نال دروازہ کھولیا انج کر کے عورت غریب نہیں ماڑی جی عورت آئی کھڑی ہے آ کے کی کہندی ہے آندی ہے گھر والے ہو اج صبح دا نام میں کچھ کھادا ہے نہ میریاں بچیاں نے کھادا ہے میرے برادر جناب سیدہ عائشہ نے اپنے گھروں 3 کھجوراں پھڑیاں اس دور دے مطابق اپنے گھروں 3 کھجوراں پھڑ کے لے کے آئیاں اس عورت نو دے دیتیاں اس عورت نے ایک اس بچی نو کھجور دے دیتی ایک اس بچی نو دے دیتی میرے برادر جو میں بات عرض کرنی چاہ رہے ہیں مسلم دی حدیث ہے اللہ دے پاک پیغمبر دی زوجہ محترمہ سیدہ عائشہ بیان کر دیاں پیاں نے آپ فرمان دیاں نے انہیں اس بی بی نے ایک کھجور اس بیٹی نو دے دیتی ایک اس بیٹی نو دے دیتی ایک کھجور آپ کھان لگی ہے بیٹیاں او بھی مانگ لیندیاں نے انہیں او کھجور ادھی ادھی کر کے دوواں بیٹیاں نو دے دیتی جدوں اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار جدوں کر آئے نا اللہ دے پاک پیغمبر نو دسیا کہن لگی سونے ہو اس طرح ایک عورت آئی سی ان دے نال 2 بچیاں سی کھجوراں والا معاملہ دسیا اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑی عورت اپنیاں بچیاں نال انی محبت کرنے والی ہوئے انی پیار کرنے والی ہوئے اتنا خیال رکھن والی ہوئے اللہ دے پیغمبر نے فرمایا اللہ اس عورت نو قیامت نو آپ دی جنت چ ضرور داخل کرے گا ضرور داخل کرے گا میرے برادر بیٹی بھی اللہ دی دینے بیٹے بھی اللہ دی دینے انہاں دا خیال کرنا چاہیے جی میں بیٹے نو عزت دے مقام دینا ہے ایویں بیٹے نو بھی بیٹی نو بھی عطا کریا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد ذرا محبت نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم آپ سرکار دی عدالت دے اندر نہ ایک بندہ آیا آ کے میرے محبوب کول بیٹھ گیا اللہ دے نبی کول بیٹھ گیا تھوڑی دیر بعد نا اس صحابی دا بیٹا آ رہا ہے ان دا بیٹا آیا بڑا مسکرا رہا ہے کھڑ کھڑا رہا ہے انہوں اپنیاں باواں چے لے لیا اے بیٹھ گیا تھوڑی دیر بعد نا ان دی بیٹی آئی اس بندے دی بیٹی آئی جی میں بیٹے دے آن نال ہسیا مسکرایا کھلیا تے بیٹی دے آیا نہ مسکرایا نہ کھلیا نہ بازو کھلارے اللہ دے نبی علیہ السلام دا چہرہ سرخ ہو گیا آپ نے فرمایا تیرا بیٹا آیا ہے تے تو بڑا ہسیا ہے مسکرایا ہے بازو کھلار لئی بیٹی آئی ہے تے اومیں ہی بیٹھا رہا ہے یہ تیرے واسطے کام ٹھیک نہیں اللہ دے نبی نے فرمایا انصاف کریا کر جی میں بیٹے نو عزت دینا ہے میں بیٹی نو بھی عزت دیا کر بیٹی نو بھی مقام دے آ کر میرے برادر کیڑا پیغمبر کہہ رہے ہیں اللہ فرمان دینے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ظَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ
او پیغمبر کہہ رہا ہے جیڑا جدوں بھی بولدا اے اللہ دے حکم نال ہی بولدا ہے، اپنی مرضی نال نہیں بولدا۔ میرے برادر جندہ تو تے میں کلمہ پڑھیا ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے جنوں اللہ پاک 3 بیٹیاں پیدا کر دین، 3 بیٹیاں عطا کر دین اور انہاں دی صحیح طریقے نال پرورش کر دے، متھے وٹ نہیں پادا، اکھاں سرخ نہیں کردا، بلکہ خوشی خوشی انہاں نو پیار کر دے، محبت کر دے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے 3 بیٹیاں انہوں جہنم جان لگے گا، انہوں روک لین گیاں اگے آڑ بن جان دیاں، اللہ 3 بیٹیاں دی وجہ تو انہوں جہنم تو آزاد کر دین گے۔ اور تلونڈی دیو نوجوانوں اج تیرے معاشرے دے اندر بیٹی پیدا ہوئے افسوس کیتا جاندہ ہے، اج تیرے میرے معاشرے دے اندر بیٹی پیدا ہوئے سر پھڑ لے جاندے نے، اج تیرے میرے معاشرے دے اندر بیٹی پیدا ہوئے کئی دن افسوس ہی نہیں جاندے، اج تیرے میرے معاشرے دے اندر بیٹی پیدا ہوئے لوگ افسوس کرنے واسطے آدے نے۔ اللہ دی قسم جہلاں والیاں گلاں میرے برادر روزی دے اختیار اللہ کول نے۔ اللہ دے پاک پیغمبر محمد آپ نے فرمایا جدوں کوئی بچہ یا بچی دنیا تے آدھا اللہ پاک ان دی روزی روٹی لکھ دیندے نے، انہیں کننا کھانا ہے کنی دیر کھانا ہے، اللہ پاک ان دی عمر لکھ دیندے نے، انہیں کنی دیر رہنا ہے زندگی گزارنی ہے۔ میرے برادر اختیار میرے اللہ کول نے۔ اللہ دی قسم کئیاں بندیاں دے کاروبار کوئی نہیں لیکن بچیاں دیاں لینا لگیاں نے، اور کئی لین لاٹ نے لیکن بچے ہے ہی کوئی نہیں دے، بڑے بڑے محل بنے نے، بڑیاں بڑیاں کوٹھیاں بنیاں نے، لوگ آندے نے ہائے اللہ اسی اس کار نو کی کرنا ہے، انو چلان والا ہی کوئی نہیں، اللہ اسی اس محل نو کی کرنا ہے، انو جناب چلان والا ہی کوئی نہیں، اللہ سونے اسی کی کرنا ہے نا کوٹھیاں کارانو، اینا دی دیکھ بال کرنا والا ہی کوئی نہیں، اینا دا وارث ہی کوئی نہیں۔ برحال توجہ میرے وال بات عرض کر رہا میرے برادر موضوع عرض کر رہا بیٹی دی عظمت بیٹی دا پیار اللہ دے پاک پیغمبر جناب محمد۔ پھر کہہ دیو ذرا محبت نال کہہ دیو کیویں افسردہ تے پریشان بیٹھے جے، جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے فرمایا ہے جن نے 3 بیٹیاں دی پرورش کی تھی، اگے ہور حدیث سی اللہ جہنم تو بچا لیندے نے، ایک حدیث ہور آ گئی ہے آپ نے فرمایا ہے جن نے 3 بیٹیاں دی پرورش کی تھی۔ کنیاں بیٹیاں دی؟ ذرا محبت نال میرے وال توجہ کرو، کنیاں بیٹیاں دی؟ 3 بیٹیاں دی پرورش کی تھی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے قیامت والے دن او جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا جویں 2 انگلاں کٹھیاں نے، جویں 2 انگلاں کٹھیاں نے۔ فرمایا قیامت والے دن جنت دے اندر میرے نال اس طرح ہوئے گا۔ اللہ دے نبی دا ایک صحابی پوچھدا سونے ہو جندیاں 2 بیٹیاں ہویاں او، فرمایا او بھی جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا۔ فرمایا جندی ایک ہوئی ہاں ان دی تعلیم اچھی دے تربیت چنگی کرے جویں بیٹے دا خیال کردہ بیٹی دا بھی خیال کرے، اے پھر چیزاں ممکن ہون گیاں۔ اگر اے چیزاں نہ ہو یا فرق ہویا پھر اللہ پاک نے اے چیزاں نہیں دینیاں۔ تو میرے برادر برحال جو میں بات عرض کر رہا تیاں پتران دے اختیار کندے کول نے؟ ذرا محبت نال کہہ دیو کندے کول نے؟
اللہ کول نے۔ اور بابا جی آندے نے تیاں دیوے پتر دیوے اسے دی رضا، او کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا۔ تیاں دیوے پتر دیوے اسے دی رضا، او کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا۔ اور تیاں پتر یارو موتی انمول نے، سارے اختیار سونے اللہ کول نے۔ اور اللہ ویکھو کار ہے کمال چھڑیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا۔ جیمیندار کٹھے کیتی جاندے بولنے، سارے اختیار سونے اللہ کول نے۔ میرے برادر بات عرض کر رہے ہیں بیٹی دی عزت احترام اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سرکار نے فرمایا، اللہ دے پیغمبر دا فرمان ہے، جدو آپ سرکار دے کول آپ دی بیٹی سیدہ فاطمہ ملن واسطے آندی، اللہ دے پیغمبر نو اللہ پاک نے 4 بیٹیاں عطا فرمائیاں۔ سب تو آخری بیٹی چھوٹی بیٹی سیدہ فاطمہ نو عطا فرمایا۔ آپ نو جدوں ملن واسطے آندی، اللہ دے پاک پیغمبر اٹھ کے دروازے تک اپنی بیٹی نو لین واسطے جاندے، اور اپنی بیٹی دا اس طرح کر کے بوسا لیندے، متھا چوم دے، اور ہاتھ پھاڑ کے لے آکے اپنی جگہ تے بٹھا دیندے۔ میرے برادر اینا پیار کیتا ہے اللہ دے پیغمبر نے اپنی بیٹی دے نال۔ اور بیٹی دا کی عالم ہے، جدوں بیٹی نو باپ ملن جاندا، سیدہ فاطمہ نو اللہ دے پیغمبر ملن واسطے جاندے، تے آپ سرکار نو اسی طرح سیدہ فاطمہ لین واسطے دروازے تک آندیاں، لین واسطے اپنے بابل نو دروازے تک آندیاں۔ اور میرے برادر اپنی جگہ تے لجا کے بٹھان دیا، اینا پیارے بیٹی دا اپنے باپ دے نال، اور اینا پیارے ایک باپ دا اپنی بیٹی دے نال۔ میرے برادر بیٹی نال پیار کرو، عزت کرو، اور جہلاں والیاں دورے جہلیت دیاں گلاں چھاڑ دیو۔ آج ساڑے اندر بڑا بڑا کچھ ہوندہ ہے۔ میرے برادر جندہ تو تے میں کلمہ پڑھے ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سانو اینا چیزاں تو منع فرمایا ہے، آپ سرکار نے اینا چیزاں تو روکے ہے، منع فرمایا ہے۔ اس واسطے میرے برادر رکنا چاہید ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے ہر جگہ تے ساڑی اصلاح فرمائی ہے، ہر جگہ تے ساڑے نال تعاون کیتا ہے، ہر جگہ تے ساڑے معاون بنے نے۔ میرے برادر عبد المالک مجاہد حافظہ اللہ تعالی، انہوں نے نا اپنی کتاب دے اندر ایک بات نقل فرمائی ہے، ایک بات نقل کیتی ہے۔ ایک باپ نو نا اللہ پاک نے 5 بیٹیاں عطا فرمائیاں۔ کنیاں بیٹیاں؟ 5 بیٹیاں عطا فرمائیاں۔ تے جدوں بھی بیٹی ہوئے کرے اپنی بیوی نال ناراض ہوئے، اپنی بیوی نال غصے ہویا کرے، ان دے نال لڑائی جھگڑا کرے، کہن لگا اگر چھٹی بیٹی پیدا ہوئی تے میں تینوں ویسے فارغ کر دیاں گا، ویسے طلاق دے دیاں گا۔ اللہ دی قدرت، چھٹی بھی اللہ پاک نے بیٹی عطا فرما دیتی، 6 بیٹیاں ہو گئیاں۔ لڑدا لڑدا نہ بیوی نال اسے طرح ہی رات سو جاندہ ہے، تے خواب دے اندر کی ویکھدا ہے؟ خواب دے اندر ویکھیا ہے موت آ گئی ہے، تے فرشتے جہنم لے کے جا رہے نے، جہنم نو لے کے جا رہے نے۔
جدو جہنم دے پہلے دروازے تے پہنچیا تے بیٹی آ جاندی، اللہ میرے باپ نو جہنم تو بچا لے۔ دوجے دروازے تے پہنچیا، بیٹی آ جاندی ہے۔ تیسرے دروازے تے پہنچیا، بیٹی آ جاندی ہے۔ حتیٰ کہ چوتھے، پنجویں، چھویں دروازے تے پہنچیا، سب تو چھوٹی بیٹی آ کے ہاتھ جوڑ دیے، اللہ میرے باپ نو جہنم تو بچا لے۔ فرشتیاں پھڑیا، ستویں دروازے تے لے گئے۔ جدو ستویں دروازے تے گیا، چونکہ 6 بیٹیاں سی، دروازہ کھلیا، جہنم دی ہول ناک ویکھی، جہنم دی آگ ویکھی تے ادھروں اندری آنکھ کھول جاندی ہے اور کہن لگا اللہ مینوں 7ویں بھی بیٹی عطا کر دے، میریاں 7 بیٹیاں ہول اور اللہ مینوں جہنم دے 7 دروازیاں تو بچا لین۔ اللہ جہنم دے 7 دروازیاں تو بچا لین۔ میرے برادر اس واسطے اللہ بیٹیاں دے تے افسر دا نہ ہویا کر۔ اللہ دی قسمیں بیٹیاں نو تیرے پیسیاں نال، تیرے بینک بیلنس نال، تیری جائیداد نال، تیری زمین نال پیارے۔ بیٹی واحد رشتہ ہے جنوں تیری عزت نال پیارے، تیری جان نال پیارے۔ اس واسطے افسر دا نہ ہویا کر، پریشان نہ ہویا کر۔ اور سیانے آندے نے اللہ بیٹیاں ہون تے پریشانی نہیں، اونا تے نصیباں تو ڈر آندے، اونا دے دکھاں سکھاں تو ڈر آندے۔ اور ساڈا معاشرہ اسی لوکاں دی بیٹی بیاہ کے لے آندے ہاں، پھر آ کے ظلم کرنے ہاں، تانے طرح طرح دے مارنے ہاں۔ اللہ دے نبی نے منع فرمایا ہے۔ اور میرے برادر کئیاں کول کوئی رشتہ لین واسطے تیار ہی نہیں۔ وجہ کی ہے؟ وجہ ہے کہ اندے کل سامان دین جو کہ پیسے نہیں۔ اس واسطے فرمایا جہیز ایک لعنت ہے، اندے کلو بچنا چاہیے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دی بیٹی سیدہ فاطمہ دی شادی ہون لگی۔ اللہ دے نبی نے اس دور دے مطابق 2 3 4 5 چیزاں دے دیتیاں اور نال فرمایا بیٹی اپنے خامد کولو زیادہ سوال نہ کری، زیادہ سوال نہ کری، پریشانی چے نہ پاوی۔ اور تلونڈی دیو نوجوانوں بزرگوں، ایک تے ایک باپ تینوں اپنی بیٹی دے رہے ہیں، دوجا ہون تو کاراں مانگنا ہے، اندے کولو فریجاں دے سوال کرنا ہے، موٹر سائیکلاں دے سوال کرنا ہے۔ مینوں دس اگے جڑا اگلے گھر دی کھاندا رہیا ہے، اگلے گھر دی استعمال کردا رہیا ہے۔ ایک بابل نے 20-25 سال اپنی بیٹی نو سینے لا کے پالے ہے، اور آج تو جدو شادی دا موقع آیا ہے طرح طرح دے سوال کرنا ہے۔ اور تلونڈی دے نوجوانوں تسی کہو گے شاید قاری صاحب میں کئی جا رہے نے، اللہ دی قسمیں کئیاں بیٹیاں نے جہیز دی وجہ تو خود کشیاں کر لیاں، کئیاں بابلاں نے جہیز دی وجہ تو خود کشیاں کر لیاں، کئیاں والدین نے جہیز دی وجہ تو موت نو سینے لا لیا۔ ہائے اللہ کی کریے ساڑھے کل دے انی رقم ہی کوئی نہیں۔ میرے برادر 2 بھرا نے، ایک لین لاٹے ایک غریب ہے، ان غریب دیاں بیٹیاں نے تے وڈے بندے دے پتر نے اللہ دی قسم غریبی دی وجہ تو جیڑا لین لاٹے غریب کو لو رشتہ لین واسطے تیار نہیں۔ سونےوں للہ ملک السماوات والارض، زمینہ تے بادشاہاں دی اللہ کولے، زمینہ تے سمانہ دی بادشاہت میرے اللہ کولے۔ میرے برادر ان دے کولوں ڈر دیا رہنا چاہیے۔ فرمایا تلک الایام نداولھا بین الناس، لوگوں دن پھر دینے کدے چنگے آ گئے کدے مندے آ گئے، اور آج تو کسے دی تھی پہنو نہ کوئی ہوندہ جرم ہوندہ ہے نہ کوئی قصور ہوندہ ہے، وجائے او مارے کر دیئے غریب کر دیئے انہوں طلاق دے دینا ہے۔ اللہ دی قسم ایک طلاق دا لفظ لے کے جدو بیٹی اپنے بابل دے پہنچ دیئے، باپ دا سینہ چھنی چھنی ہو جاندہ ہے۔ ہائے اللہ میں اس واسطے بے آئی سی، اس واسطے شادی کیتی سی، میرے برادر اس واسطے لوکاں دے
ظلم زیادتیاں کولو بد دعاواں کولو بچ جاؤ میرے برادر بہو بیٹیاں ساس سورے دیاں بد دعاواں کولو بچ جاؤ اور شاعر آندہ دکھ نہ وکھاوے اللہ ماپیانو تیاں دے دکھ نہ وکھاوے اللہ ماپیانو تیاں دے پوچھ اونا کولوں جیڑے دکھی نے تیاں دے دکھ نہ وکھاوے اللہ ماپیانو تیاں دے پوچھ اونا کولوں جیڑے دکھی نے تیاں دے اور ماپیاں دے کر پیر رکھن ہنجو نے بہان دیاں تیاں کار ماپیاں دے امان تاج ہون دیاں توجہ میرے وال تیاں کار ماپیاں دے رحمتاں جے ہون دیاں اور ماپیاں نو دکھ آوے بوک بوک رون دیاں رحمت سمجھ کے بیٹی ماپے نے پال دے عزت تو کیر نالے رکھ دے سنبھال کے ایک دن بابل دا کار چھڑ ٹور جاندیاں تیاں کار ماپیاں دے امان تاجے ہون دیاں میرے برادر بات عرض کر رہا بیٹی دی عزت کرو احترام کرو اگر پیدا ہوئے سر نہ پھڑو تیرے پچھلے دنہ دے اندر میاں والی دے اندر نمی نمی شادی پہلی اللہ پاک نے بیٹی دیتی ہے اس ظالم نوجوان نے اس 7 دنہ دی بیٹی نو 5 گولیاں مار کے قتل کر دیتا ہے اور تلونڈی دیا نوجوانہ بزرگا اندہ کسورے انہیں تیرے گھر پیدا ہوئی ہے اللہ نے انہوں عطا کیتا ہے پچھلے دنہ دے اندر کراچی دے اندر اللہ پاک نے ایک جاہل نو بدبخت نو بیٹی عطا فرمائی ہے انہیں گلا گھٹ کے مار دیتا ہے اندہ ننی جان دا ظلم او تیرے گھر پیدا ہوئی ہے تیرے پچھلے دنہ جو فیصلہ باد دے اندر ایک ظالم نے اپنی بیٹی نو گرم پانی دے اندر سوٹ کے قتل کر دیتا ہے اندہ جرم او اس ظالم دے گھر پیدا ہوئی ہے اللہ دی قسم جے تیاں پتر اللہ دیندہ جے رزق اللہ کو لے عزت اللہ کو لے ذلت اللہ کو لے اس واسطے پریشان نہ ہو وہ میرے برادر آخری بات توجہ میرے وال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کول ایک بندہ آیا مسلمان ہونا چاہتا ہے کہن لگا سونے پہلے میری ایک گل سن لو آندہ کی دسو نبی پاک نو ہون گل دسن لگا کہن لگا سونے جدوں میں کام تے جان لگا میرے گھر امید باری بیٹے بیٹی دی پیدائش دا وقت قریب ہے میں اپنی بیوی نو کہہ کے گیا اگر بیٹا ہوئے تے رکھ لئیں اگر بیٹی ہوئے تے قتل کر دیں انو مار دیں ہن میں اپنے کام تے چلا گیا 2-3 سالاں بعد واپس آیا کی دیکھیا میرے ویڑے چ ایک ننی جی پری ٹور دی پھر دیئے کدے ادھر جان دیئے کدے ادھر جان دیئے اللہ دے نبی جی میں نو بڑی پیاری لگ دیئے میں اپنی بیوی نو پوچھیا اے عورت لڑکی کون ہے اے دس دی نہیں کہ کتے میرا خامدے نو قتل نہ کر دے وے میرے برادر اے کہندہ ہے آخر میں اپنی بیوی نو مجبور کیتا انہیں میں نو دسیا اے تیری بیٹی ہے جدوں تو جان لگا
لگا سین اللہ نے بیٹی عطا کیتی ہے تو آکھیا سی قتل کر دیں میں ماں سا آپ دے ہتھاں نال کیویں قتل کر سکدی سا اے کہندا ایک دن میں انہوں نال لے کے باہر گیا لوکاں مینوں تانے مارے میں نے مارے کہ بیٹی والا آ گیا ہے دماد والا آ گیا ہے اللہ دے نبی جی میری غیرت گوارا نہیں کیتا میں واپس آیا اپنی بیوی تو چوری گھر والیاں تو چوری اپنے موڈے تے خدال رکھیے بیٹی نو نال لیا دور دراز جنگلاں چ جا کے اس طرح میں ٹویا کڈنا پیا میرے متھے تے پسینہ آندا ہے میری ننی بیٹی صاف کر دیے اگر میرے کپڑیاں تے کٹا پیندا ہے اے میری بیٹی صاف کر دیے میرے برادر دور جہلیت اگر اسلام نے عورت نو عزت دیتی ہے تے اسلام نے دیتی ہے اے کہندا میں ٹویا کڈیا ٹویا کڈن تو بعد اپنی اس بچی نو اندے اندر دفن کر دیتا میرے برادر اندے اندر ٹوئے دے اندر زندہ ناپ کے آ گیا اور سونےوں اللہ دے نبی نالے گل سن دے پینے نالے روئی جا رہے نے آندے نے پھر سنا انہیں پھر اے واقعہ سنایا آندے نے پھر سنا انہیں پھر سنایا اور نال آندہ ہے اللہ دے نبی جی کیا مینوں معافی مل سکتی ہے آپ فرمان دے نے ہاں سچے دل نال توبہ کر لے مسلمان ہو جا اللہ معاف کر دیں گے اور آندہ ہے مینوں ہور نہیں جدوں اینوں میں دفن کردہ پیاسا اے بول کے کہیں دیئے ابا قیامت والے دن اللہ دی عدالت تیرا گرے بان ہوئے گا میرا ہاتھ ہوئے گا اور آندھیے نہ میں تیرے کولوں پیسے منگا ابو جی نہ میں تیرے کولوں پیسے منگا تے نہ تیرے والے آما نہ میں تیرے کولوں پیسے منگا تے نہ تیرے والے آما کلیا چھوڑ نہ جامی بابل روندی روندی مر جاما جس دن روز حشر دا ہو سی مولا دے دربارے تے ابا لب لوانگی اس دن تینوں او تلونڈی دے او نوجوانوں سر پھڑن والے او پریشان ہون والے او بیٹیاں دی پدیش تے افسوس کرن والے او لب لوانگی ابا تینوں تے لے لانگی بدلے سارے اور قرآن اعلان کر رہے ہیں اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض زمینہ تے اسمانہ دی بادشاہت اللہ کو لے او جنوں چاہوے بیٹی عطا کرے جنوں چاہوے بیٹا عطا کرے میرے اللہ دیاں مرضیاں میرے رب دے قانون نے تو میرے برادر رزق دا مالک اللہ تیاں پتران دا مالک اللہ ان دے نالو وڈا ظالم انسان کوئی نہیں جیڑا بیٹی ہوئے تے منہ پرا کر لے بیٹی ہوئے تے پریشان ہو جائے چہرہ تبدیل ہو جائے ان دے نالو وڈا ظالم بندہ کوئی نہیں جیڑا اپنی اولاد نو اپنے ہتھی قتل کرے اپنے ہتھی دفن کرے میرے برادر ان دے تو وڈا ظالم انسان کوئی نہیں اور جیڑا اپنی اولاد دا حق کھاوے وہ چاہے بیٹی دا ہوئے یا بیٹے دا ہوئے ان دے تو وڈا بھی ظالم انسان کوئی نہیں تو جہیز دے کے لاکھ روپیے دا آنا میں کروڑاں دی جائیداد تی دا حصہ کھان لگیا شرم نہیں آندی بیٹے نو دے دینا اللہ دی قسمیں جتھے بیٹی نے کام مانا بیٹے نے کام نہیں آنا
بیٹے کم نہیں آنا. اے کہیں کہیں موقع کہیں واقع سنے نے, کہیں دن ابے اریاں دی لاش روڑاں تے رول دی رہی ہے, کوئی وارث نہیں بنیا تے تینوں پتا چلیا فوراں بھج کے گئی ہے, فوراں گئی ہے. میرے برادر اس واسطے کسے دا حق کھانا چاہے بیٹی ہوئے یا بیٹا ہوئے اے بھی ظلم جے, اور جیڑا بندہ ظلم کرنے والا ہے فرمایا قیامت والے دن ان دے اگے اندھیرا ہوئے گا, اندھیرا. کئی پرا پہنا دا حق کھادی پھر دینے, کچھ سمجھ دے ہی نہیں. اللہ دے ہاں سارے جواب دے ہونا ہے, ہر گل دا جواب دینا ہے. تسا احباب دے سامنے جو میں موضوع سماعت کیتا ہے وہ اے ہے کہ بیٹی دی عزت, بیٹی دا احترام ساڑھے تے لاگو ہے. جویں بیٹیاں نال پیار کرنے ہاں ایویں بیٹیاں نال بھی کرنا چاہیے ہے. اللہ کو دعائے جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق دے. وما علینا الا البلاغ المبین.